جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ کی حال اے سب دوستاں دا؟ پچھے تہانوں نظر آ رہے نیں ویڈیو دے وچ گلٹیر بچے، ایدھر تہانوں پڈل وی۔ اج تہانوں ون بائی ون سارے چیک کرانا، جیہڑے جیہڑے جانور اور بچے ایس ٹائم اپنے کول سیل واسطے اویلیبل نیں، ٹھیک اے۔ ایہہ ویڈیو اے 20 تاریخ دی، تیسرا مہینہ 2022 دی فریش ویڈیو تہانوں چیک کرانا۔ جیہڑا جیہڑا جانور اپنے کول ایس ٹائم سیل واسطے موجود اے اور اپنے کول آن دی سپاٹ ہیگے آ، تسی آ کے لجا سکدے او۔ ایہدے وچ بگھیاڑی تے جرمن شیفرڈ دے کراس دے بچے آ، اوہ دو جوڑے آ نر مادی دے۔ ماں بگھیاڑی سی، باپ لانگ کوٹ جرمن شیفرڈ سیگا۔ سوہنے بچے آ، سیبل کلر دے وچ، گلٹیر آ، کوہاٹی کھڑیاں کناں دے وچ۔ ماں پیو کالیاں ناساں چ نیں، بچے لال ناساں دے وچ آ۔ اوہ وی تہانوں چیک کراؤنا تے نالے تہانوں بگھیاڑی بچے وی دکھاؤنا ہیگا۔ جیہڑے کہ دوست ویر نے لینے ہون، نمبر سکرین تے چل رہیا وا۔ فریش ویڈیو 20 تاریخ دی آ، رابطہ کر کے جناب لے سکدے او۔ کارگو دی فیسلٹی اویلیبل ہوئے گی ساڈے کول۔ جی تے دوستو ویرو، سب توں پہلے تے ایہہ گلٹیر دا شوق کرو جناب، ٹھیک اے۔ ایہہ بچے نیں کوہاٹی گلٹیر کھڑیاں کناں دے وچ، ٹھیک اے۔ ایہناں دے وچ دو میل تے چار فیمیلاں نیں۔ ایہہ وی اپنے کول آ گئی اے، ایہناں دی ماں وا، ماں سمیت ای لے آندے آ، ٹھیک اے۔ ایہہ بچے نیں ماشاءاللہ آرام کر رہے آ، مست ہو کے ستے پئے بچے۔ ایہہ چیک کر لو جی، ٹھیک اے۔ تقریباً ایہہ اپنا ہو گئے نیں 27 توں 28 دن دے ہو گئے بچے، سیلف فیڈ کردے آ۔ اک ویڈیو تہانوں نیکسٹ اوہ وی دواں گے ایہناں دی، ٹھیک اے۔ کھاندے پیندے آ بچیاں دی وی، سیلف فیڈ کرن لگ پئے آ۔ اوہ بچہ جیہڑا کھڑا میل آ، ٹھیک اے۔ ہنے لے کے آئے آ تے بچے ذرا، ایہہ فیمیل ہیگی آ، ٹھیک اے، اوہ فیمیل آ، ایہہ وی فیمیل ہیگی آ۔ تے ایہہ چیک کردے آں کی اے جناب، ایہہ وی فیمیل آ۔ ایہہ جیہڑا ستا پیا، ایہنوں اٹھا کے دیکھیے کی اے۔ ایہہ میل آ، ٹھیک اے، اک ایہہ میل آ تے اک اوہ میل آ تے اک اوہ پرے وی فیمیل پئی اے جی۔ ٹھیک اے جی، اک ایہہ وی فیمیل پئی اے۔ ایہہ بچے اپنے کول موجود نیں گلٹیر دے، ٹھیک اے۔ چھ بچے آ، ماں وی آ، باپ وی تہانوں ایہناں دا ویڈیو چیک کراؤنا اگے، ٹھیک اے، ایسے نال ای کہ ایہناں دا باپ کیہڑا وا۔ ایسے طرح دا کوہاٹی آ فائٹر۔ مستو۔ تے جی دوستو، تے فل اپنا فائٹر بلڈ لائن دے وچوں ایہدا باپ آ، ٹھیک اے۔ تے بچے ہلے وی اک دوجے نوں گھوردے آ، مست ہو کے ستے پئے آ۔ تے اک منٹ عدنان، ایدھر آئیں ذرا۔ آ بگھیاڑی بچے وی کڈھ کے تہانوں دکھاؤنے آں جناب، اتے رکھ کے۔ تسی اندر تک پڈل چیک کرو، ایہہ پڈل وی فار سیل آ۔ ایہہ پڈل میل تقریباً 7 کو مہینے دا ہو گیا وا، ٹھیک اے، 7 مہینے دا میل آ۔ اے بوائے، ٹھیک اے، ایہہ پڈل وی فار سیل ہیگا وا، 7 توں 8 مہینے دا آ۔ آہ ویکھ لو، ایہدے مونہہ تے وی وال ہوندے آ۔ راکھی بڑی کردا جے، بھونکدا بڑا آ، ٹھیک اے، تھوڑا اگریسو جیہا آ۔ ایہہ جت شت ایہنوں تے دیکھ لو کنی اے، ٹھیک آ، تہاڈے سامنے واضح، ایہہ نوایا نئیں ہیگا سی۔ تے ایہہ 7 توں 8 مہینے دا میل آ۔ تسلی نال چیک کرو، ٹھیک اے۔ پوری رنگ شنگ عین پورا خوبصورت ہیگا وا۔ میں تہانوں اپروں وی چیک کراؤنا، دیکھو ذرا۔ ایدھر آ بوائے، ٹھیک اے۔ میں اپنا مونہہ تہانوں پھڑ کے وکھاواں نا، سامنے والا حصہ، ایہہ ویکھو، ایہدے ہلے وال ہور آ رہے تے بچہ وا، ایہہ بھر جانا نا، مونہہ نظر ای نئیں آنا والاں نال۔ جت جُت تسی دیکھ سکدے او، ٹھیک آ۔ ایہہ گھر دے وچ رکھن واسطے، خوبصورتی واسطے آ، بھونکن ٹونکن واسطے، ماڑی موٹی راکھی واسطے ایہہ چیز ٹھیک ہیگی آ۔ نیکسٹ دوستاں دی بڑی ڈیمانڈ سیگی، ٹھیک اے، ایہناں دے متعلق۔ سیبل کلر دے وچ نیں پیور، ایہہ دو میل تے دو فیمیلاں نیں، ٹھیک اے۔ ماشاءاللہ بچے ویکھو تسی، تے تہانوں ایہناں دا ماں پیو وی دکھاؤنا وا۔ تسی پہلے بچے چیک کرو، ماں نال ددھ پیندیاں دی ویڈیو وی ہیگی اے، کراسنگ دی فوٹو وی ہیگی اے۔ ایہہ فیمیل آ، پورے بھالو نیں بچے۔ ایہہ میل آ، ٹھیک اے، اور ماشاءاللہ ایکٹو وی بڑے نیں۔ ایدھر رکھیں، کتی نہ پے جاوے۔ ٹھیک اے، ایہہ بچے نیں، کلر ویکھ لو کنے پیارے ایہناں دے، فل سیبل کلر ہیگے آ، ٹھیک اے۔ حالانکہ ماں دا کلر انج دا نئیں سی ہیگا جداں دے بچیاں دے کلر آ۔ ایہہ جو ہن کھلی چھڈے، میں کہیا تھلے کتے گلٹیر کتی نہ پے جان۔ صرف بچے ای، ایہناں دی ماں نہیں ہیگی اپنے کول۔ باقی تہانوں اگے ویڈیو چیک کراؤنا، ایہناں دی ماں وی میں تہانوں دکھاؤنا واں۔ ایہہ بچے the colour ویکھو، ٹھیک اے۔ ایہہ وی بچے اپنے کول نیں، ایہہ وی فار سیل آ۔ چار بچے آ ہجے، ایہہ وی 27 کو 28 دن دے ہوئے آ۔ ایہناں دی 20 تریک دی پیدائش آ، 21 دی۔ گلٹیریے 20 تریک دے نیں، ہجے وی پورے مہینے دے نہیں ہوئے ہیگے بچے۔ اج کنی 20 تریک ای ہو گئی نا، بلکہ 2 دن گھٹ آ، کیونکہ پچھلا مہینہ 28 دا سیگا۔ مگر ماشاءاللہ بچے دیکھ لو تسی، پوچھ، ٹیل، ہر چیز۔ باپ جرمن شیفرڈ آ تے ماں ایہناں دی ہیگی آ بگھیاڑی اے پیور۔ ایہہ چار بچے آ، جوڑا جوڑا چک کے دکھائیں ذرا۔ اوہ چک، اوہ کی اے موٹا جیہا جیہڑا؟ ایہہ کی اے؟ نر آ، نال اک مادی لا۔ ایہہ مادی اے، ٹھیک اے، ہاں جی۔ تے ایہہ جوڑا وا، ٹھیک اے، نر مادی دا۔ سجے سائیڈ والا نر آ، ٹیڑھے کر کے دکھائیں ذرا۔ ہاں جی، ایہہ نر وا، سجی سائیڈ والا بوہتا کالا وا تے ایہہ مادی آ، ٹھیک اے۔ اک جوڑا ایہہ وا تے اک جوڑا ایہہ وا، ایہہ فیمیل آ، پھڑیں ذرا۔ اک جوڑا ایہہ وا، ٹھیک اے۔ ایہہ جیہڑے آ وے، ایہہ فیمیل آ، ایہہ میل آ۔ اک میل تکڑا، اک فیمیل تکڑی اے، ٹھیک اے۔ ایہہ جوڑا وا، تھلے چھڈ دیو ایتھے ذرا۔ کلر بڑے پیارے بچیاں دے، پیور سیبل کلر دے وچ نیں۔ تے ایہہ دو جوڑے آ بگھیاڑیاں دے، ٹھیک اے۔ اک ایہہ پوڈل میل آ، صحیح اے۔ ایہہ 20 تریک دی فریش ویڈیو تے ایہہ نال گلٹیر دے بچے آ جی، ٹھیک اے۔ ایہہ سارے فار سیل ہیگے۔ جیہڑا وی کوئی دوست وی لینا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کرے، انشاءاللہ تعالیٰ کارگو دی فیسلٹی نال اویلیبل ہون گے آل اوور پاکستان دے وچ، کر سکدے او تسی۔ بلی، بلی۔